نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اتقوا الظلم ان الظلم ظلمات یوم القیامہ. لوگوں ظلم تو بچو، ظلم قیامت والے دن اندھیرے ہوں گے. نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جس بندے نے کسے تے کوئی ظلم کیتا ہے، کسے دی حق تلفی کیتی ہے، تو دنیا دی اندر ہی وہ اپنا معاملہ صاف کرا لے، ورنہ کل قیامت والے دن درم و دینار مال و زر دے ذریعے حساب نہیں چکایا جائے گا، بلکہ نیکیاں اور بدیاں دے ذریعے حساب صاف کیتا جائے گا. وہ کس طرح؟ توجہ فرمانا. حق تلفی کرن والے دیاں نیکیاں مظلوم دے خاتے اندر پائیاں جان گیاں، اور اگر پھر بھی حق ادا نہ ہویا تو مظلوم دے گناہ جڑے نے وہ ظالم دے کھاتے اندر پائے جان گے. کس قدر حساس مسئلہ حقوق دا. اس واسطے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا، بندہ دنیا تو جدو جائے بہتر ہے کہ او دنیا تو مظلوم بن کے جائے، ظالم بن کے نہ جائے. لیکن آج لوگ مظلوم بنن دی بجائے ظالم بنن تے تلے ہوئے نے. ایک دوسرے دی حق تلفی، نا انصافی، ظلم دا بازار گرم ہے. امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ازدواجی معاشرتی زندگی دے متعلق ایک زبردست اور جامع نصیحت فرمائی ہے. آپ کی فرماندے نے حدیث پاک دے الفاظ نے فرمایا لا یؤمن احدکم لا یؤمن احدکم حتی یحب لأخیہ ما یحب لنفسہ. ترجمہ حدیث دا نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرماتے نے تواڈے وچوں کوئی بندہ اونا چیر تک ایماندار نہیں بن سکتا. اپنے آپ نو اہل سنت کہلا لے، اپنے آپ نو اہل حدیث کہلا لے، اپنے آپ نو دیوبندی کہلا لے، رضوی کہلا لے، سہروردی کہلا لے، چشتی کہلا لے، حنبلی کہلا لے، مالکی کہلا لے، اپنے آپ نو شافی کہلا لے، جو مرضی اپنے آپ نو کہلا لے. میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اونا چیر تک بندہ مومن مسلمان نہیں ہو سکتا. کتنا چیر تک؟ فرمایا لا یؤمن احدکم حتی یحب لأخیہ ما یحب لنفسہ. فرمایا جنہ چیتا کر جیڑی چیز اپنے واسطے پسند کر دے اپنے بھائی مسلمان واسطے بھی وہ پسند نہ کرے. جیڑی چیز اپنے واسطے پسند کر دے دوسرے مسلمان بھائی واسطے بھی وہی پسند کرے.
تے جے اپنے واسطے چنگا دوسرے واسطے مندہ، اپنے واسطے اچھائی دوسرے واسطے برائی، اپنے واسطے آسانی دوسرے واسطے مشکل، تو پھر میرے آقا نے فرما دیتا ہے تو جو مرضی بنیا پھر لا یؤمن احدکم، میرے نبی نے فرمایا تیرے اندر ایمان ہی نہیں۔ اللہ میں نے تو آنوں اپنے آپ نے صحیح مسلمان بنن دی توفیق عطا فرمائے۔ حقوق دے سلسلے دے اندر دوسری اہم بات اے وے کہ اللہ رب العزت نے کسے نو بھی حقوق دی ذمہ داری تو مستثنا قرار نہیں دیتا۔ ہاں کسے دا حق چھوٹا ہے، کسے دا حق بڑا ہے، کسے دا حق تھوڑا ہے، کسے دا حق زیادہ ہے۔ جس طرح اولاد دے معاملے اندر ماں باپ دا حق بڑا ہے، لیکن ماں باپ دے مقابلے ذمے اولاد دے حقوق بھی موجود نے، یہ نہیں کہ نہیں ہیں، لیکن اولاد واسطے ماں باپ دے حقوق بڑے زیادہ نے، زیادہ اہمیت دے حامل نے۔ اسی طرح بیوی دے مقابلے اندر شوہر دا حق بڑے اور بیوی دے حقوق بھی شوہر دے ذمے ہیں۔ یہ نہیں کہ صرف خامد نو چودھری بنا دیتا ہے جو مرضی کرتا پھرے، یہ عورت یہ خدمت کرے، عورت بھی خدمت کرے، لیکن اسلام نے خامد اتے بھی عورت دے حقوق رکھے نے، یہ بھی وہ دے حقوق ادا کرے۔ سورت بقرہ چاہتا ہے نا اللہ تعالیٰ نے قرآن مجید اندر فرمایا ہے، جیڑی میں شروع اندر آج پڑھی ہے، فرمایا وَلَهُنَّ مِثْلُ الَّذِي عَلَيْهِنَّ بِالْمَعْرُوفِ وَلَهُنَّ مِثْلُ الَّذِي عَلَيْهِنَّ بِالْمَعْرُوفِ وَلِلرِّجَالِ عَلَيْهِنَّ دَرَجَةٌ۔ فرمایا بندیو مردو تواڈے اتے جس طرح بیویاں دے تواڈے حقوق جس طرح بیویاں تے نے، فرمایا اسی طرح بیویاں دے حقوق بھی تواڈے اتے ہیں۔ شوہر دا حق کیڑا کیڑا ہے؟ آئیے ذرا سماعت فرمانا، میرا اصل موضوع کہ خامد دے حق عورت اتے، عورت واسطے خامد کی حیثیت رکھدا ہے، عورت واسطے او دا خامد کی مقام رکھدا ہے، عورت واسطے او دا خامد کی حیثیت رکھدا ہے۔ نمبر 1 پہلا حق ہے وے کہ عورت ہر لحاظ نال شریعت دے اندر رہندیاں ہویاں اپنے خامد دی اطاعت و فرما برداری کرے، او دی اطاعت کرے، او دی فرما برداری کرے، جائز امور دے اندر شریعت دے اندر رہندیاں ہویاں۔ اللہ کریم نے اپنے قرآن مجید دے اندر نیک عورتاں دی اے صفت بیان فرمائی ہے۔ میری امامہ پہنا توجہ نہ سماعت فرمان، زیادہ تر اج معاملہ جڑا ہے بیویاں تے جو خامد دا حق بنتا ہے وہ بیان ہوئے گا انشاءاللہ۔ پھر میں کوشش کراں گا اس تو بعد اللہ نے توفیق دیتی، زندگی دیتی، اللہ نے صحت دیتی، تے پھر میں یہ بھی دساں گا کہ عورت دے خامد دے بارے اندر کی حقوق نہیں، عورت دے خامد دے کی حقوق نہیں۔ اللہ کریم نے نیک عورتاں دی صفت بیان فرمائی تے کیا فرمایا فالصالحات قانتات فالصالحات قانتات، فرمایا نیک عورتاں نے جڑیاں اپنے شوہر اپنے خامد دی اطاعت کر دیا نے، اپنے خامد دی فرما برداری کر دیا نے۔ فرمایا فالصالحات قانتات، نیک عورتاں دی یہ صفت ہے کہ اپنے خامداں دی نافرمانی نہیں کر دیا، اپنے خامد دی فرما برداری تے اطاعت گزاری کر دیا نے۔ معلوم ہویا کہ عورت دے نیک اور صالح ہون واسطے ضروری ہے کہ عورت شوہر دی خدمت گزار ہوئے، فرما بردار ہوئے۔ اور اے جڑا حق ہے نا، قرآن نے نہیں صرف دسیا بلکہ احادیث مبارکہ اندر بھی بیان ہوئے ہے۔ حدیث سماعت فرمانا ذرا، نمبر 1 حدیث، راوی حضرت ابو ہریرہ، قرآن دی آیت سنی جے نا،
کہ نیک عورت کیڑی ہے جیڑی خامد دی اطاعت و فرما برداری کرے. ہن حدیث سنیے ذرا. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جدو خامد اپنی بیوی نو اپنے بستر تے بلائے، جدو خامد اپنی بیوی نو اپنے بستر تے بلائے، اپنے بستر تے آن دی دعوت دوے، اور عورت او بیوی خامد دی اطاعت نہیں کر دی، او دی بات نہیں من دی، او دے کہن حکم دے آرڈر دے مطابق او دے کول نہیں جان دی. نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حضرت ابو ہریرہ فرماندے نے خامد او دا اپنی بیوی نال ناراض ہو جاندے، او دی گل جو نہیں انہیں منی، او دے حکم دی تعمیل نہیں کی تھی، او دے آنکھیں نہیں لگی تے او دا خامد او دے تے ناراض ہو جاندے، ناراض ہو کے تے سو جاندے. میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدوں تو لے کے او دے خامد نے انہوں حکم دیتا تے انہیں انکار کیتے، او دے بستر تے نہیں آئی، خامد او دا ناراض ہو کے سو گئے. میرے تیرے آقا فرماندے نے اس ٹائم تو لگ کے فرمایا صبح دے ہون تا کر اللہ دے فرشتے اس عورت تے لانتاں ہی بھیج دے رہندے نے. اس عورت دے اتے اللہ دے فرشتے صبح ہون تا کر لانتاں بھیجتے رہندے نے. معلوم ہویا کہ جیڑی خامد دی اطاعت گزارے فرما بردارے او دے آنکھیں لگ دیئے، او ہے نیک عورت. تے جیڑی خامد دی بات نو نہیں مندی شریعت دے دائرے اندر رہندیاں ہویا، او عورت نمازاں پڑھے روزے رکھے جو مرضی کرے، جیڑی خامد دی نافرمانے وہ عورت نیک ہو سکتی نہیں ہو سکتی، کیونکہ قرآن نے کہہ دیتا ہے نیک عورت دی نشانی ہے وے فالصالحات قانتات، نیک عورت ہوئے جیڑی اپنے خامد دی اطاعت فرما برداری کر دیئے، اپنے خامد دے آنکھیں لگ دیئے. جیڑی عورت اپنے خامد دے آنکھیں نہیں لگ دی، میرے تیرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا صبح دے ہون تا کر اللہ دے فرشتے ہو دے تے لانتاں ہی بھیج دے رہندے نے. ایک حدیث دوسری حدیث سماعت فرمانا. حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے کہ ایک دفعہ میرے تیرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، رسول کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدوں کوئی عورت توجہ کرنا جنہاں دیاں بیبیاں مسیطیں نہیں ہوندیاں جا کے انہاں نوں مسئلہ ضرور دسن، انہاں نوں جا کے حدیثاں ضرور سنان. نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرماندے نے او عورت جڑی 5 وقت دیاں نمازاں ادا کر دیئے، 5 وقت دی نمازی نمازاں پابندی نال پڑھ دیئے تے روزے بھی رمضان دے رکھ دیئے، 5 نمازاں بھی پڑھ دیئے، روزے بھی رمضان دے رکھ دیئے تے اپنی شرمگاہ دی حفاظت کر دیئے، برائی تو بچ کے رہن دیئے تے اپنے خامد دی اطاعت و فرما برداری کر دیئے. اس عورت نو رب العالمین دی طرفوں انعام کی ملے گا. میری بہن میری اماں توجہ نہ سماعت کر لے. نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا سوکھا جیا کم نمازاں 5 تے رمضان تے روزے تے اپنی شرمگاہ دی حفاظت تے خامد دی فرما بردار کنے ہو گئے؟ 4 کم تو کر لے. نبی کائنات نے فرمایا قیامت دا دن ہوئے گا، اللہ جنت دے سارے دروازے دے واسطے کھول دے گا، حکم ہوئے گا جا جنت دے دروازے کھلے نہیں، جیسے جنت دے دروازے وچوں تیرا دل کر دے جنت اندر چلی جا. لیکن شرط کی ہے کہ عورت خامد دی فرما بردار ہوئے. اگر عورت خامد دی فرما بردار نہیں، او دیا نمازہ بھی کم نہیں ہون گیاں، او دے روزے بھی کم نہیں ہون گے، او دا ہر معاملے اندر بچ کے رہنا کسے کم نہیں آئے گا. اگر خامد دی نافرمانے، خامد دی گستاخے، خامد دی بے ادب ہے، خامد دی فرما بردار نہیں. اے میں نہیں آکھیا، میرے اور تواڈے پیغمبر آمینہ دلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا
نمبر 3 حدیث حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے، یہ بات بڑی لمبی ہے لیکن میں مختصر کرنا۔ ایک دفعہ میں یہ بھی دسنا ہے کہ خامد عورت واسطے مقام کنہ کو رکھ دیئے، خامد واسطے عورت ہو دی کنہ، خامد جڑا عورت واسطے کنی کو حیثیت رکھتا ہے۔ اگر میں یہ بھی کہہ دیا تو ایک مذائقہ نہیں، عورت واسطے خدا خامد ہو دے واسطے مجازی رب دی حیثیت رکھتا ہے۔ اور یہ دی دلیل سن لو، میرے کو دلیل ہے اس بات دی۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرماتے نے، حضرت ابو ہریرہ راوی فرماتے نے، نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے ایک دفعہ بیٹھے ہوئے تے میرے آقا فرماتے نے، اے میرے صحابہ، اے میرے ساتھیوں، اگر کسے نو اللہ تو علاوہ سجدہ کرنا جائز ہوندہ، سجدہ کدے واسطے میں؟ اللہ واسطے، اللہ تو علاوہ کوئی سجدے دے لائق نہیں۔ فرمایا اگر اللہ تو علاوہ کسے نو سجدہ کرنا جائز ہوندہ، نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرماتے نے، میں عورت نو حکم دیندہ اپنے خامد نو سجدہ کریا کرے، اپنے خامد نو سجدہ کریا کرے۔ تو معلوم ہویا کہ اے دا خامد عورت واسطے مجازی رب دی حیثیت رکھدا ہے۔ او بات جڑی کسے واسطے جائز نہیں، فرمایا عورت نو حکم ہوندا کہ اپنے خامد نو سجدہ کرتی۔ چوتھی حدیث حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے کہ چنگی عورت کون ہے؟ نبی پاک نے فرمایا چنگی کون عورت ہے؟ ایک صحابی نا نبی اکرم صلی اللہ علیہ وسلم کو آن کے سوال کرتے ہیں، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم محبوبہ دسو عورتاں وچوں بہتر عورت کیڑی ہے، چنگی عورت کیڑی ہے، نیک عورت کیڑی ہے، بہتر عورت کیڑی ہے؟ میرے تے تواڈے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے، او عورت ساریاں عورتاں وچوں چنگی ہے جڑی عورت اپنے خامد نو ہر لحاظ نال خوش رکھن دی کوشش کردی ہے۔ جیڑی عورت اپنے خامد نو خوش کرے اور جدوں او دے ول نظر اٹھا کے ویکھے تے او دا خامد نو ویکھ کے تے خوش ہو جائے۔ لیکن اتنے تے کام ہی الٹے نا، کام ہی الٹے۔ اتوار بازار جانا ودے بن ٹھٹ کے، اس لیے نہیں تسی دیکھتے ہو منگل بازار جانا ہے، اتوار بازار جانا ہے تے بن ٹھٹ کے پورا میک اپ کر کے جناب ایک کوئی گل ہے کرنا لی۔ اور دیوس بے غیرت او باپ بھی، بے غیرت او خامد بھی، بے غیرت او پائی بھی، جنا سب کچھ میں دیا ہویا انہوں باہر جان دی اجازت دے، انہوں پوچھ نہیں سکتا کتھے چلی ہے، کدے واسطے تیار ہون رہی ہے۔ خامد تیرا میواں، شوہر تیرا میواں، اسلام نے بناوٹ دی اجازت جڑی ہے، بناؤ سگار دی اجازت صرف عورت نو خامد واسطے دیتی ہے۔ گھر دے اندر بناوٹ اپنے آپ نو بناؤ سگار اپنا کرے اپنے خامد واسطے، خامد تو علاوہ نہ باپ واسطے بناوٹ کر سکتی ہے، نہ بھائی واسطے اپنے آپ نو سنوار سکتی ہے، صرف خامد واسطے اسلام نے اجازت دیتی ہے۔ لیکن اتنے کام الٹے، اتوار بازار جانا تے پوری تیاری، منگل بازار جانا تے پورا میک اپ، تے گھر دے اندر ڈین بن کے بیٹھی، نہ کنگھی پھیری، نہ کوئی منہ دھوتا، نہ کوئی گل نہ بات، ویکھ کے الٹی پئی ہوندی ہے۔ یہو جی گھر اندر شکل۔ میرے آقا نے فرمایا اس طرح نہیں، تو اپنے آپ دا بناؤ سنگار کر، اپنے آپ کو خوبصورت کر، کدے واسطے؟ خامد واسطے۔ تیرا خامد جو تیرے وال نظر اٹھا کے ویکھے تے تیرا خامد ویندا ہی تینوں رہ جائے، تیرا خامد خوش ہو جائے، اوہ اندر مسرت آ جائے، وہ خوش ہو جائے۔ نبی اکرم نے فرمایا سب تو چنگی عورت اوے کہ او دا خامد او دے وال ویکھے تے او خامد او دا ادوں ویکھ کے تے خوش ہو جائے، انہوں کسے کم دا حکم دے تے اسے وقت ہی او دی گل نو اس سیر بن کے پیڑیاں جنانیاں کرنا بہ رہے پہ رہے، پیڑیاں جنانیاں جنیاں نا جنیاں دلوں کھوٹیاں ہوندیاں نے، اللہ ماشاءاللہ ساریاں بھی اللہ ماشاءاللہ، جیڑی کم چور تے کھوٹیاں دل دیاں
وہ ایویں پہ سر نو پٹی بن کے دیا ہائے ہائے پہ کرنے گیا ہائے مر گئی میں وہ تیرا بیڑا گرک ہو گیا صرف اس واسطے مرن نہیں ہے کہ میرا خامد مینوں کو کم نہ کہہ دے کو مینوں کسی قسم دا آرڈر تے حکم نہ دے دے اس واسطے مرن نہیں ہے یہو جے کھیکھن کرنے بیبیوں یہو جے کھیکھن نہیں کرنے تو پاویں مردی بھی کیوں نہ ہوئے تیرا خامد تیرے واسطے حیثیت رکھتا ہے کہ جیڑا تینوں حکم تے آرڈر دے انہوں فوری طور تے پورا کرے یہ ہے فرما بردار عورت میں نہیں کہہ رہا میرے اور تواڈے پیغمبر آمنہ دے لال علیہ السلام نے فرمایا کہ چنگی تے بہتر عورت ہوئے جنہی اپنے خامد دی فرما بردار ہوئے خامد ویکھے خامد خوش ہو جائے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اللہ سانوں ساڑیاں بیگمات نوں ساڑے گھراں دے اندر ساڑیاں بیٹیاں جنہ دیاں شادیاں کیتیاں نے کرنیاں نے اللہ سبنا نوں اپنے گھراں اندر جا کے اپنے خامدہ دی اطاعت گزار تے فرما بردار بنا دے اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے یہ ہے پہلا حق کنواں حق پہلا حق تے میں حق بیان کرنے نے 8 تے منٹ رہ گئے نے 6 چلو جڑا کہ کدھا ہویا وہ اسی پھر سے اللہ زندگی رکھے تھے پھر سے ہی اللہ صحت دوے تندرستی دوے آج کل صحت جڑی ہے نا وہ بابا ڈاؤن ہون رہی یہ کام خراب ہون رہا ہے کمزوری بھی بڑی آ گئی تے دعا کریا کرو اللہ کو 4 دن دین دی خدمت دی توفیق دے دو دل کردہ کھل کے گلاں کراں پر بعض اوقات جڑی نا صحت اجازت نہیں دیندی اکثر و پیشتر رات نو جڑی صحت ہے نا وہ بہت زیادہ خراب نہیں دی رات بھی اسی طرح ہی سی بس تواڈیاں دعاواں نال دل چڑھ دے تے اللہ پھر ٹھیک کر دیندا ہے اللہ تعالیٰ تواڈیاں دعاواں قبول فرما لے دوسرا حق کی ہے خامند دا عورت دے اتے میرے اور تواڈے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے اور قرآن دی آیت جڑی میں پہلے پڑھی سی نا فالصالحات قانتات فالصالحات قانتات قرآن نے نیک عورت چنگی عورت بہتر عورت دی کی نشانی بیان فرمائی ہے فرمایا وہ اپنے خامد دی فرما بردار ہوندی ہے دوسری نشانی دوسرا خامد عورت ہوتے فرمایا حافظات للغیب اللہ نے قرآن اندر اعلان فرمایا ہے نیک اور صالح عورت اوے جڑی اپنے خامد دے راز فاش نہ کرے بات سمجھ گئے ہو نا نیک عورت کون ہے وہ دی نشانی کی ہے کہ اپنے خامد دے راز جڑے نے او فاحش لوگ بیبیاں دے سامنے جا کے بیان اللہ ماشاءاللہ ہون تے کم ہی چل گیا جتے 4 بیبیاں بیٹھیاں ہون نا تے پھر 40 جڑی اتھے جناب شامت آئی ہوں دی نا اپنے بندے دی اتھے کدی بندہ سن لے تو کہ میں نے ہونے ماری چھڑا قتل ہی کر چھڑا انہوں نے پھر جڑی شامت لے ہوں دی خامت دی جو برائی ہے جو دی جناب خامی ہے نا ساری بھی بیان کرنے گی لیکن اے نیک عورت دی نشانی نیک عورت دی نشانی کی قرآن نے کیا کیا ہے فرمایا حافظات للغیب فرمایا دا خامد او دے کول نہ ہوئے او دا خامد او دے کول نہ ہوئے او دا خامد او دے گھر وچ نہ ہوئے اے 4 بیبیاں بیٹھیاں بھی اپنے خامد دی صفتی بیان کرے میرا خامد تے بڑا ہی چنگا ہے میرا خامد تے ایسرا دیاں برائیاں بیان نہ کرے دیاں اچھائیاں بیان کرے اے ہے دوسرا حق خامد عورت دیوتے تے تیسرا حق پھر ہوئی فرمایا حافظات للغیب تیسرا خامد دا عورت دیوتے بے کہ او دا شوہر او دے گھر دی اندر موجود نہیں اپنے شوہر دی عدم موجودگی دی اندر شوہر دے مال تے او دی عزت دی حفاظت کرے شوہر دی عدم موجودگی دی اندر او دے مال نو ضائع نہ کرے ایویں نہ اڑائی آئے ایویں نہ خرچ کری آئے ایویں ضائع نہ کری آئے برباد نہ کری آئے تے او دی عزت نو داغدار بھی نہ کرے او دی عزت تو مراد 2 چیزاں نے ایک تے او دی بےزتی کرنا او دی خامیاں بیان کرنا
اور دوسرا یہ مطلب یہ کہ او دا خامد کر نہیں تے یاراں نو نہ کر سدے. میں پنجابی بات کر رہا سمجھ آ جائے تانوں کوئی دے اندر برائی نہیں. اے پنجابی ترجمہ اس بات دا جدو خامد ٹر جائے کروں ہونے نے ہفتہ ٹھہر کے ہونا ہے تے گھر بہ کے پھر پیکج ملا کے تے بھی گلاں کرے یاراں نال سجنا نال بھی باتاں کرے تے یاراں نو گھر سدے. اے نیک عورت نہیں ہے بدکار عورت ہے. اے ظالم عورت ہے. اے گناہگار عورت ہے. اے او عورت ہے جڑی خامد دی نافرمان ہے. خامد دی فرما برداری کدے اندر ہے کہ خامد دے مال دی بھی حفاظت کرے تے اپنی عزت دی بھی حفاظت کرے. خامد بھاویں سال کر نہ آئے اے رب دی رضا تے راضی رہے. آکھے اللہ میں تیری رضا تے راضی ہاں. صبر کرے اللہ ایدہ بدلہ کی اطاعت فرمان کے نماز پڑھے روزے رکھے شرمگاہ دی حفاظت کرے خامد دی فرما برداری کرے. جنت دا دن ہوئے گا سارے دروازے تیرے واسطے کھلے ہونگے. اللہ فرمائیں گے جتوں دل کر دے جنت اندر چلی جا. اللہ ساڑیاں بیبیاں نو اے ہو جیاں بنا دو. آمین کہہ دیو. اللہ ساڑیاں بیبیاں نو اے ہو جیاں بنا دو. لو ایک بات آخری سن لو چوتھا آ کے پھر بات ختم کرنے ہاں. ترمذی ابن ماجہ دے اندر روایت ہوندی ہے بیبیوں خامداں نو ستان والیو خامداں نو پریشان کرنے والیو خامداں دی گستاخی کرنے والیو خامداں نو گالی کڈن والیو. کئی تے ایسیاں نے ظالم جڑیاں خامد نو مار دیاں نے کٹ دیاں نے. وہ بچارے غریب بچارے شریف آدمی اور کئی ایویں چڈو وہ چپ کر کے مار کھائی ہوندے نے. ایسی عورتوں دے بارے اندر کی ہوندے ہیں. حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ فرماندے نے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے جیڑی بیوی دنیا تے اپنے خامد نو تکلیف پہنچاندی ہے جیڑی بیوی دنیا تے اپنے خامد نو تکلیف پہنچاندی ہے نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرماندے نے اس بیوی نو جنت دیاں حوراں مخاطب ہو کے آندیاں نے نہیں کیوں انہوں تکلیف پہنچا رہی ہیں کیوں انہوں بندہ بول رہی ہیں کیوں انہوں پریشان کر رہی ہیں. چاند دن دا تیرے کل مہمان ہیں ان قریب تیرے کولوں جدا ہو کے ساڈے کول آن والا ہی تینوں چھڑ کے ساڈے کول آن والا ہے. اسی پھر انہاں دیاں بیویاں بن جانیاں. اللہ تعالیٰ کو دعا ہے اللہ جو سنیا سنایا سانوں بھی سمجھن دی تے جڑیاں میری ماما بہناں آئیاں نے انہاں نوں بھی سمجھن دی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. جزاکم اللہ.